اعلی حضرت بریلوی نے فرمایا جڑا کفر دے کسے کام دا استحسان کرے کہ چنگا ہے او دا فعل فرماندے نے او وی کفر دے قریب چلے جاندا ہے۔ اسے واسطے ساڑھے کسے علامہ اقبال بھی گیا تے کہندا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ۔ اقبال یورپ دی ایک چیز دی بھی آ کے تعریف نہیں کی تھی۔ ہاں بالکل او پڑھ کے آیا اتھو۔ اج جناب جیڑا جاندا اوتھے رنگ رنگ واپس آندا۔ میں بتیاں ویکھیاں، میں کہ اقبال تو بتیاں نہیں ویکھیاں، تو انہاں دی ترقی نہیں ویکھی۔ اقبال کہندا جلا ہویا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ، سرما تھا میری آنکھ کا خاک مدینہ و نجف، زمستانی ہوا میں گرچہ تیزی تھی شمشیر کی، لندن میں بھی نہ چھوٹے مجھ سے آداب اظہار کے ساتھ، فریاد سے افرنگو دل آویزی افرنگ، فریاد سے شیرینیو پرویزی افرنگ، عالم ہما ویرانہ چنگیزی افرنگ، معمار حرم باز بتا ویر جہاں خیز، از خواب گراں خواب گراں خواب گراں خواب گراں۔ بیا اقبال جام از خمستانی خودی در کش، اقبال دیکھ حالانکہ تے انہوں ہویا کچھ نہیں تے واپس آ کے کہنے لگا میں منوسا وچ رہے تے ہاں نا، پھر اپنے آپ نو کہندا بیا اقبال جام از خمستانی خودی در کش، کہ تو از میں خانہ مغرب سے خود پہ گانا نہیں آئی جان جی، حالانکہ انہوں ہویا ہی اتھے کچھ نہیں، واپس آ کے کہندا ادھر ادھر چلیا تو یورپ وچ جتنی دیر رہیا حضور دی محبت دے ہور جام پی۔ امتحانم کردان اور محرم گلستانم کردان، گلستان لال ازار عبرت جو گلے کاغذ سراب نکھتے، تازے بندے ای گلستان رستان آشیاں اور شاخ صوبہ بستان۔ اقبال کہنے لگا جناب میں اتھے پڑھیا، میں بھی بڑا سر کھپایا، میں کہا پھر، کہنے لگا اتھو دے پروفیسر میرے کو امتحان لیا، میں کہا پھر، کہنے انہیں میں نے سند جاری کی تھی، میں کہا پھر، کہنے لگا میں پورا یورپ پھریا، میں نے ایک بھی بندے دا پتر اتھے کوئی نہیں ملتا۔ تازے بندے ای گلستان رستان آشیاں پر شاخ توبہ بستان۔ کہنے لگا میں انہاں دیاں ساریاں سنداں لپیٹ کے تے انہاں دے منہ تے ماریاں، میں کہا پھر، کہنے لگا مدینہ پاک جڑا راہ جاندا سی نہ چھوٹے جے درخت تے آشیاں نہ بنا کے میں